ربیع الاول دا دن آ گئی ہے جیڑا دن اج دا ہے میرے ویر 12 ربیع الاول دا دن تیرے سامنے رکھن لگا اینو سنن تو بعد ویکھ لئی 12 ربیع الاول مدینے دا دن کیسا ہے تے اج دا دن کیسا ہے اللہ اکبر میرے پاک پیغمبر اج نماز فجر دا وقت ہے سیدنا ابو بکر مصلی رسول تے کھڑے نے نماز پڑھاندے پے نے اور میرے پاک پیغمبر دی یار نماز پڑھتے پے نے میرے پاک پیغمبر نے اپنے اجرے دا پردہ سائیڈ تے کیتا ہے نا سائیڈ تے کرن تو بعد میرے نبی نے مسجد اندر نظرہ دوڑائیاں نے نظرہ دوڑان تو بعد سیدنا انس فرما دینے میں او شخصا میں او آدمیاں جس آدمی نے اللہ دے پاک پیغمبر نو آخری وقت اندر ویکھیا ہے نا اینج میرے پاک پیغمبر اینج چہرہ اپنا مسجد اندر کر دینے مسجدہ دی اندر لائٹا تے کوئی نسن مسجدہ دی اندر روشنی دا انتظام تے کوئی نہیں سی سیدنا انس فرما دینے میرے پاک پیغمبر علیہ السلام اینج ویکھیا ہے نا ساری مسجد روشن ہو گئی ہے ہر مسجد دے اندر روشنیاں ہی روشنیاں آ گئیاں نے اور فرما دینے میں اپنے پاک پیغمبر دا چہرہ جڑا ویکھیا ہے نا انج لگدا سی جنج کریل دے اوتے قرآن پاک رکھیا ہے نا اللہ اکبر میں تے انج کہاں گا اگر قرآن دی تفسیر پڑھنی ہے میرے نبی دی حدیث نو پڑھ لو اگر قرآن دا ترجمہ پڑھنا ہے نا میرے پیغمبر دے فرمان نو پڑھ لو اللہ اکبر اللہ اج 12 ربیع الاول دا دینے نماز فجر تو بعد میرے پاک پیغمبر علیہ السلام اج کر کے جناب پردہ نیچے کیتا ہے نا اپنے کجرے دی اندر آرام کرن لگ پینے آرام کرن تو بعد میرے پیغمبر فرما دینے نماز اشراق دا وقت آ گیا ہے میرے پیغمبر فرما دینے میری بیٹی فاطمہ نو بلایا جائے میرا دل بڑا اداس ہو گیا ہے نا جان دیو باپیاں دا جدو آخری وقت آ جائے اپنیاں بیٹیاں دنال کنا پیار کر دینے دل کر دے میری بیٹی میرے کول بیٹھی رہے اینج کر کے میرے نبی فرما دینے میرے نواسیاں نو بھی بلایا جائے اینج بیٹی بھی آ گئی ہے نواسے بھی آ گئے نے سیدہ فاطمہ نے اپنے بابے دیاں طبیعتاں ویکھیاں نے ایک کر کے فرما دیاں نے واکارا باباگو ہائے میرے ابے نو انی تکلیف ہائے میرے ابو جان دیاں انیاں طبیعتاں خراب ہائے میرے بابا نو انیاں تکلیفاں اللہ اکبر میرے پاک پیغمبر اے جملہ سن دینے سنن تو بعد فرما دینے میرا بیٹا پریشان نہ گو آج دے دن تو بعد 12 ربیع الاول دے دن تو بعد تیرے بابا دیاں تکلیفاں ختم ہو جان گیا تیرے پاپا تے کوئی ظلم نہیں کرے گا تیرے پاپے تے کوئی کوڑا نہیں سٹے گا تیرے پاپا تے گال اندر کوئی چادر پا کے پھا نہیں دے گا کوئی گندیاں اوجریاں نہیں سٹے گا کوئی کانٹے نہیں بچھائے گا کوئی کوڑا نہیں سٹے گا میرے پاک پیغمبر فرمان نے فاطمہ کن قریب کرنا اینج سیدہ نے کن قریب کیتا ہے میرے نبی فرمان نے فاطمہ ان قریب میں تینوں جدائیاں دیکھ کر کے جا رہی ہے سیدہ رون لگ پہیاں نے 12 ربیع الاول دا دن گئے سیدہ دارو قطار رون دیاں نے رون تو بعد میرے پاک پیغمبر فرمان نے بیٹا کن قریب کرنا دوبارہ کن قریب کیتا ہے میرے نبی فرما دینے سیدہ میرے جان تو بعد سب تو پہلا میرے خاندان اندروں تو کوئیں گی جدے نال میری ملاقات ہوئے گی 12 ربیع الاول دا دن گئے میرے نبی اپنے نواسیاں دے نال پیار کرتے نے اپنے نواسیاں نو سینے دے نال لگا دینے اپنے نواسیاں دے نال محبت کر دینے اپنے نواسیاں دے نال لاڈ لڑا دینے اور فرمان دے کینے حسن و حسین آج میرا پیار لے لو ہو سکتا ہے زندگی ختم ہو جائے آئندہ تو بعد آج تو بعد میں تو انو پیار نہ کر سکا تسی نانے دے پیار نو ترس
دسو گے نانا تمہیں پیار نہیں کر سکے گا 12 ربیع الاول دا دن گئے اللہ اکبر اللہ اج میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام پیار کرن تو بعد لاڈ لڈان تو بعد میرے نبی اج سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا دے سینے دے نال ٹیک لگاندے نے لگان تو بعد میرے پاک پیغمبر کچھ وصیتاں کر دینے کچھ نصیحتاں کر دینے کچھ میرے پاک پیغمبر دعاواں کر دینے میرے نبی فرما دینے اللہم لا تجعل قبری ہی اللہ میری قبر نو سجدہ گاہ نہ بنانا اللہ میری قبر نو عبادت گاہ نہ بنانا اللہ لعنت کرے انہاں لوگاں تے لعن اللہ الیہود والنصارى اللہ یہودیاں تے بھی لعنت کرے اللہ نصارہ تے بھی لعنت کرے کیونکہ انہوں نے اپنے انبیاء دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا ہے انہوں نے اپنے نبیاں دیاں قبراں نو عبادت گاہ بنا لیا ہے اس تو بعد میرے پاک پیغمبر دے کول اس طرح سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا دا بھائی آندا ہے نام کیا ہے عبد الرحمن بن ابی بکر رضی اللہ تعالی انج قریب آندے نے ہاتھ اندر مسواک پکڑی ہے میرے پاک پیغمبر مسواک کو نظر لگاندے نے سیدہ سمجھ گئیاں نے میرے نبی نے مسواک کرنی ہے اپنے ویر دے کولوں مسواک لین تو بعد انج میرے پاک پیغمبر نو پکڑائی ہے میرے نبی دے کولوں چٹھی نہیں گئی میرے پاک پیغمبر دے کولوں چبائی نہیں گئی سیدہ نے آپ چبائیے چبان تو بعد نرم کرن تو بعد میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے مسواک کی ہے مسواک کرن تو بعد میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے قریب انج لکڑی دا پیالہ پیائے نا او دے اندر میرے پاک پیغمبر انج ہاتھ اپنا ڈبوندے نے ڈبون تو بعد 12 ربیع الاول کہ میرے ویر 12 ربیع الاول ہے انج میرے پاک پیغمبر ہاتھ ڈبوندے نے ڈبون تو بعد میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام انج اپنے چہرے تے پانی والا ہاتھ مار دینے مارن تو بعد انج اپنی انگلی آسمان وال اٹھا لیندے نے اور فرماندے کی نے اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی میرے پاک پیغمبر نے یہ جملہ پڑھی ہے آسمانہ دے ولوں اج ہاتھ جیڑا ہے سننا میرے ویر 12 ربیع الاول اج میرے پاک پیغمبر دا ہاتھ جناب تھلے آنا شروع ہو گیا ہے سیدہ فرماندیاں نے میں سمجھ گئی آج میرے گھر دا ستون ٹک پیا ہے آج میں بیوہ ہو گئی آج دے دن تو بعد مینوں خامند والا پیار نہیں ملے گا انج کر کے فرماندیاں نے 12 ربیع الاول دا دن گئے میرے پاک پیغمبر نو انج جناب لٹایا لٹان تو بعد سیدہ فرماندیاں نے میں تسلی دے نال اپنے پاک پیغمبر نو دیکھیا ہے ویکھن تو بعد میں سمجھ گئی میرے پاک پیغمبر دنیا تو چلے گئے نے میرے پاک پیغمبر ریلتا فرما گئے نے میرے پاک پیغمبر جدائیاں دیکھ کر کے چلے گئے نے سیدہ رون لگ پیاں نے آنسو بگاندیاں نے اور انج کر کے پردہ سائڈ تے کیتا ہے کرن تو بعد انج صحابہ کرام نو آوازاں دیندیاں نے اما جی فرماندیاں نے عمر اج تیرا پیغمبر سانو جدائیاں دیکھ کر کے چلا گیا ہے عثمان اج تیرا نبی سانو جدائیاں دیکھ کر کے چلا گیا ہے 12 ربیع الاول گئے علی اج تیرا پیغمبر سانو جدائیاں دیکھ کر کے چلا گیا ہے اج مسجد نبی کے اندر کرام مچ گیا ہے صحابہ کرام زارو قطار رون لگ پینے اللہ اکبر آنسواں دے نال اج میرے پاک پیغمبر دے صحابہ کرام زارو قطار روئی جاندے نے 12 ربیع الاول گئے اللہ اکبر اللہ اج سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک پیغمبر
پیغمبر دی رحلت دیاں خبراں سنن تو بعد اپنے آپ نو بے قابو کر لیا نا تلوار پکڑ لئیے فرماندے کینے کوئی بھی بندہ انج نہ کہے کہ میرے پاک پیغمبر دنیا تو چلے گئے نے میرے پاک پیغمبر رحلت فرما گئے نے میرے نبی شانو جدائیاں دے کر کے چلے گئے نے اللہ اکبر حضرات دی وقار کر دیا کرا دیا ہر صاحب بھی پریشان ہے سیدنا ابو بکر آئے نے اے حجرے دی اندر داخل ہوئے نے اے میرے پاک پیغمبر علیہ السلام اے تشریف فرمانے اے میرے نبی حرام کر دے بینے سیدنا ابو بکر رضی اللہ تعالی عنہ نے اے میرے پاک پیغمبر دی پیشانی تے بوسہ دیتا ہے نا بوسہ دین تو بعد فرمانے نے فابا کا ابو بکر سیدنا ابو بکر زارو قطار رون لگ پینے رون تو بعد سارے صحابہ رون دے پینے سارے صحابہ آنسو بگان دے پینے 12 ربیع الاول گئے کون ہے جڑا میرے پیغمبر دی امت نو سنبھالے کون ہے جڑا میرے پاک پیغمبر دے صحابہ کرام نو دلاسے دے ابو بکر تو علاوہ کوئی نہیں اے سیدنا ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ اے کر کے مسجد اندر آتے نے میرے نبی کے منبر دے قریب کھڑے ہو کر کے خطبہ ارشاد فرماندے کینے وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افا اماتا او قتلن قلبتم علی آقابکم جیڑا تے میرے پاک پیغمبر دی عبادت کر دینا او تے ضرور جنج دا مرضی فیل کرے جیڑا اللہ دی عبادت کر دینا اپنے آپ نو صبر دے دامن اندر لے کر کے آ جائے اللہ اکبر اللہ 12 ربیع الاول گئے میرے پاک پیغمبر دے صحابہ زارو قطار رو رہے نے آنسو بگا رہے نے حضرات دی وقار میرے پیغمبر دے صحابہ کرام 12 ربیع الاول دا دن ایسے سیدہ عائشہ فرمان سیدہ فاطمہ فرمان دیا نے میرے بابا دنیا تو جدو گئے نے انج لگتا سی قیامت صغرا قائم ہو گئی ہے اگر او غم جڑے غم میرے تے جناب آئے نے اگر او غم دنیا دی اندر آندے دن رات اندر تبدیل ہو جاندے اللہ اکبر سیدہ رو رہی نے سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ روندیاں پئیاں نے حضرت بلال آنسو بگاندے پئے نے میرے پاک پیغمبر دا ہر صحابی پریشان ہے کیوں پریشان ہے 12 ربیع الاول گئے پیغمبر جدائیاں دیکھ کر کے چلے گئے نے اللہ اکبر اور میرے پاک پیغمبر دے غسل دا مسئلہ آ گیا ہے غسل نبی کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نو کنج دیتا جائے گا میرے پاک پیغمبر دے صحابہ کرام سارے پریشان نے صحیح البخاری گئے پریشان نے غسل اللہ دے نبی نو کنج دینا نا اسی اللہ دے پاک پیغمبر دی زندگی اندر مسئلہ نہیں پوچھ سکے اللہ اکبر اللہ اکبر اے صحابہ کرام کھڑے نے اونگا گئیے اونگان تو بعد آواز آندی ہے میرے نبی دے یارو میرے نبی دے کپڑے نہیں اتارنے کپڑیاں سمیت غسل دے دیتا جائے میرے پاک پیغمبر نو غسل دے دیتا گیا ہے غسل دین تو بعد میرے پاک پیغمبر علیہ السلام دے 2 دن لگ گئے نے اے جناب میرے پاک پیغمبر دا جنازے دا مسئلہ آگیا ہے کون جنازہ پڑھائے کوئی جنازہ پڑھا نہیں سکتا پوری کائنات دا امام لیٹے کون کھڑا ہو کے جنازہ پڑھائے 12 ربیع الاول گئے میرے پاک پیغمبر دے صحابہ کرام نے ایک فیصلہ کیتا ہے نا 10 آ کر کے درود پڑھ دے جاؤ اور واپس جان دے جاؤ 2 دن لگ گئے نے اے میرے پاک پیغمبر دی میت دے کول میرے پاک پیغمبر دے جسدی اطہر دے کول آ کے درود پڑھ دینے واپس جائی جان دینے اللہ اکبر بدھ دا دن آ گئے
مکینہ ہے۔ اللہ اکبر۔ ہن مسئلہ ہے کہ اللہ دے نبی نو دفن کس جگہ پہ کیتا جائے گا؟ صحابہ کرام عرضہ کر دینے فرما دینے اللہ دے نبی نو اس مقام تے جناب اللہ اکبر اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اس جگہ تے دفن کیتا جائے گا جس جگہ تے اللہ دے پاک پیغمبر رحلت فرما کر کے گئے نے۔ اج میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو بدھ دے دن اج جناب زمین اج جناب قبر دے اندر اتاریا گیا ہے۔ قبر لگد والی قبر ہے۔ اج میرے پاک پیغمبر دے صحابہ کرام اج قبر دے اندر اتار دینے زارو قطار رون دینے اور فرماندے کینے کائنات دے لوگوں ساڈا پیغمبر سانو جدائیاں دے کر کے چلا گیا ہے، ساڈا پیغمبر سانو چھوڑ کر کے چلا گیا ہے۔ اللہ اکبر۔ اللہ سیدنا مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ اج قبر دے پیراں والی سائڈ تے کھلوتے نے۔ کھلون تو بعد فرماندے نے ساتھیو مینوں لگدا ہے اللہ دے نبی دے پیراں والا بند جیڑا ہے نا کھول نہیں سکے۔ اج سیدنا مغیرہ قبر دے اندر داخل ہوئے نے، میرے پاک پیغمبر دے پیراں والا بند کھولے نا۔ کھولن تو بعد میرے نبی دے پیر پکڑے نے، میرے نبی دے پیراں نو پکڑ کے اپنے گونٹاں دے نال لگایا ہے۔ لگان تو بعد فرماندے نے صحابہ کرام گواہ ہو جاؤ، نبی دے یارو گواہ ہو جاؤ، میں آخری بندہ ماں جن نے اللہ دے پاک پیغمبر دے پیراں دا بوسا کیتا ہے۔ ربیع الاول دا مہینہ گئے۔ اللہ اکبر۔ حضرات دی وقار اج میرے پاک پیغمبر دے صحابہ کرام اج میرے پاک پیغمبر دے جسدیت ہر نو مٹی دے قوالے کرن تو بعد اج میرے نبی دے یار واپس آندے نے اور سیدہ روندیاں نظر آندیاں نے اور فرماندیاں کینے وے بلال میرے پاپا نو کتھے چھوڑ کر کے آئے، وے انس میرے پاپا نو کتھے چھوڑ کر کے آئے۔ اللہ اکبر۔ آخری فرمان سناوا بات ختم کر دوا۔ بندے تے بندے دور رہ گئے نے، میرے پاک پیغمبر ایک ڈاچی تے بیٹھ کر کے سفر کریا کرتے سن۔ وہ ڈاچی میرے پاک پیغمبر دی جدائی برداشت نہیں کر سکی۔ 12 ربیع الاول گئے، اج تینوں جلوس نکالنے یاد نے، اج تینوں میرے پاک پیغمبر دا جشن منانا یاد ہے، اج میرے پاک پیغمبر دی ولادت اندر لائٹاں لگانیاں تینوں یاد نے، اج میرے پاک پیغمبر دی جناب 12 ربیع الاول نو مرچاں لگانیاں یاد نے، اج سڑکاں سجانیاں یاد نے، اج گھر سجانے یاد نے، اج حلوے تے کھیرا پکانیاں یاد نے۔ اج تینوں 12 ربیع الاول دا دن کیوں یاد نہیں آندا جدوں میرے پاک پیغمبر دا ہر صحابی زارو قطار روندا پیا ہے۔ میرے پاک پیغمبر دے عثمان رضی اللہ تعالیٰ عنہ 1 سال تو بعد اج میرے پاک پیغمبر دے صحابی اج بیٹھے نے، سیدنا عمر قریب تو گزرے نے، فرماندے نے السلام علیکم۔ سیدنا عثمان نے جواب نہیں دیتا، پھر کیا السلام علیکم۔ سیدنا عثمان نے جواب نہیں دیتا، پھر کیا السلام علیکم۔ سیدنا عثمان نے جواب نہیں دیتا۔ اے فیصلہ سیدنا ابو بکر دی عدالت اندر چلا گیا ہے۔ سیدنا ابو بکر فرماندے نے ہاں بھئی عثمان تو انج کیوں کیتا ہے؟ سیدنا عثمان فرماندے نے 1 سال تو بعد فرماندے نے ابو بکر جی امیر المؤمنین جی میں بیٹھا سا اللہ دے پاک پیغمبر دی جدائی اندر زارو قطاراں سبگاریاں سا، زارو قطار اللہ دے پاک پیغمبر دی جدائی نو برداشت نہیں کر سکیاں۔ میرے ویر چھوڑ اختلاف، 12 ربیع الاول نو میرے پاک پیغمبر دا جناب وفات دا دن ہے، رحلت دا دن ہے، صحابہ تے صحابہ رہ گئے، میرے پاک پیغمبر دی ایک ڈاچی نا میرے نبی دے تے سفر کر رہا کر دے سن، انج ڈاچی میرے پاک پیغمبر دی جدائیاں برداشت نہ
कर सकी, ना खाना खांदी है ना पानी पींदी है, रोई जाती है रोई जाती है। सहाबाए कराम बयान करते ने असी इस डाची नूं वेखिया इंज अखां दी अंदरों हंजू ने, इंज अखां दी अंदरों आंसू ने, जिंज बंदियां दी अखां दी अंदरों आंसू ने। मेरे वीर 12 रबीउल अव्वल गए, दाची मेरे पाक पैगंबर दी जुदाई बर्दाश्त नहीं कर सकी। कुछ दिनों तो बाद दाची दुनिया तो चली गई है। मेरे वीर 12 रबीउल अव्वल गए, कायनात दे लोगों क्यों ना मैं 12 रबीउल अव्वल रोवा, क्यों ना मैं 12 रबीउल अव्वल वाले दिन अपने पैगंबर का सफरे आखिरत बयान करा, क्यों ना मैं अपने पैगंबर का 12 रबीउल अव्वल मैनू कहने कि लाइटा नहीं लगांदा, मैनू कहने कि जश्न नहीं मनाना, मैनू कहने कि गुस्ताख नबी दा, हाँ का मैं गुस्ताख नहीं यार, मैं जश्न इस वजह तो नहीं मनांदा क्योंकि मेरा बाप 12 रबीउल अव्वल दुनिया तो जुदाईदा देख करके गया। मैं जश्न इस वजह तो नहीं मनांदा, मैं जुलूस इस वजह तो नहीं निकालता क्योंकि मेरा नबी 12 रबीउल अव्वल जुदाईदा देख करके गया। दाची कुछ दिन जिंदा रही है, रहन तो बाद दुनिया तो चली गई है। हजराते दी वकार मेरे पाक पैगंबर दी जुदाई अंदर दिन सानू इंज गुजारना चाहिए जिन मेरे पाक पैगंबर दे सहाबाए कराम ने दिन गुजारे। ताई अल्लाह दा कुरान